محترم سعدیہ امن ساقی صاحب، تاڑیاں دی گونج وچ سعدیہ امن ساقی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ بھئی ذکر علی دا ہر دم کردے نے ایہہ فلک دے چن تے تارے۔ ذکر علی دا ہر دم کردے نے ایہہ فلک دے چن تے تارے۔ توں وی حیدر حیدر کریا کر جیں بچڑے دین توں وارے۔ تے جیہڑے جشن علی مناندے نے، اوہ کسے میدان نہیں ہارے۔ ساقی آؤندا ویکھ کے منکر نوں لائے علی دے کر توں نعرے۔ بھئی دوہڑا اک معاشرے دا۔ بھئی نہ ماں پیو دا اولاد نوں اے، نہ خوف خدا دا ڈر اے۔ نہ ماں پیو دا اولاد نوں اے، نہ خوف خدا دا ڈر اے۔ ڈش کیبل مت ہن معیاری چا، جیہڑی چلدی پئی گھر گھر اے۔ تے کدے غیرت مار اڈاری گئی، او بندہ دسدا نہیں کوئی نال اے۔ ساقی توبہ اے دھی آدم دی، پئی ڈھونڈ کے لیندی وار اے۔ ساقی توبہ اے، مہربانی جی۔ ساقی توبہ اے دھی آدم دی، پئی ڈھونڈ کے لیندی وار اے۔ بھئی ایہناں پاکستان دے حاکماں نے کیہڑا کیتا قدم چنگاؤ اے؟ ایہناں پاکستان دے حاکماں نے کیہڑا کیتا قدم چنگاؤ اے؟ تیل تے بجلی ہر شے دا کیتی جاندے روز منگاؤ اے۔ تے کائی واہ نہیں ساقی جیون دی، او پیتی جاندی غربت لہو اے۔ انہاں دی نبھ جانی اے جیلاں وچ، ساڈے ملک دا بھٹھا بہو اے۔ انہاں دی نبھ جانی اے جیلاں وچ، ساڈے ملک دا بھٹھا بہو اے۔ تے بھاویں، مہربانی جی، بھاویں جھلیاں دے وچ پئے ہوون لال، آخر دلبر لال ہوندن۔ بھاویں جھلیاں دے وچ پئے ہوون لال، آخر دلبر لال ہوندن۔ گھر جمیاں دے دند کوئی نہیں گندا، انہاں دے گنے ساقی سال ہوندن۔ تے ہوندے کجھ نہیں جیہڑے پیکنگ وچ، ڈٹھا اکثر گھٹیا مال ہوندن۔ لائی گلاں وچ گلاں لبھ لیندن، او کداں کوئی چوراں نال ہوندن۔ لائی گلاں وچ گلاں لبھ لیندن، او کداں کوئی چوراں نال ہوندن۔ تے اودوں سارے لگدے ہوندن، اودوں سارے لگدے ہوندن۔ یار، اک لائٹ دا بڑا مسئلہ اے۔ سارے لگدے چھڈ دتے نیں تسی۔ اودوں سارے لگدے ہوندن، جدوں گھر وچ پھکا ہوندا اے۔ گھر بلدی دا بیلی سیک ہوندا ای، دشمن وی سکا ہوندا اے۔ تے ہوون بخت سجیے چوکے تے، او وی ساقی چھکا ہوندا اے۔ ڈنگ ہرن تے سٹدے منہ پرنے، پچھوں دیونا دھکا ہوندا اے۔ ڈنگ ہرن تے سٹدے منہ پرنے، پچھوں دیونا دھکا ہوندا اے۔ تے بندہ رب دے دتیاں رجدا ہویا، نہ ڈھول مریون بچاں۔ بندہ رب دے دتیاں رجدا ہویا، نہ ڈھول مریون بچاں۔ جیندے سرے حرام چڑھیا ہووے، او کدن بھلیندن لچاں۔ تے جیندی گھر وچ ساقی قدر نہ ہووے، اوہ ٹھچا، میں رات شرابوں پی پی کے مڑ آن مریندن کھچاں۔ میں رات شرابوں پی پی کے مڑ آن مریندن کھچاں۔ توں تے میں سرکار ہونا اے، دل سجن نہ ایویں ڈھائے۔ توں تے میں سرکار ہونا اے۔ ساقی پڑھ، ساقی پڑھ توں۔ پڑھ، پڑھ بھاؤ۔ ساقی پڑھ توں۔ توں تے میں سرکار ہونا اے، دل سجن نہ ایویں ڈھائے، تینوں چھڈ کے ساقی غیر نہ ہوواں، اے رب دی ذات گواہ اے۔ تے او حکم جناب دا مر ویساں، دوجا قطعا نہ لیساں ساہ اے۔ انجے روحاں نوں بھیڑے کنجاں دے، مجھی آخر چشمے گاہ اے۔ انجے روحاں نوں بھیڑے کنجاں دے، مجھی آخر چشمے گاہ اے۔ مڑ میرا منہ کالا چا کریں۔ اے شاہ تو 1 روپیہ دے، مڑ میرا منہ کالا۔ یار، اسی روپیاں دی خاطر نہیں یار، تیری گل نہیں۔ دوبارہ، دوبارہ۔ دوبارہ بڑے جد۔ بھائی، سب توں قدر کر پائی اے سنگتاں وچ، انہاں گھتیا فرق ملاپ وچ۔ سب توں قدر کر پائی اے سنگتاں وچ، انہاں گھتیا اے فرق ملاپ وچ۔ چاہ مک گئی اودن دی بندیاں چوں، چاہ جدن دی پے گئی کپ وچ۔ تے اگے مخلص پیار ہن دنیا تے، ہن رہندے سجن وی ڈپ وچ۔ بھاویں چلیاں نال پیویندے وتیے، ڈنگ فطرت ہوندی اے سپ وچ۔ بھاویں چلیاں نال پیویندے وتیے، ڈنگ فطرت ہوندی اے سپ وچ۔ مہربانی۔ بھائی، اونوں سر ہوندا وادھیاں گھاٹیاں دا، جیندے تن تے بیٹیاں ہوون۔ اونوں سر ہوندا وادھیاں گھاٹیاں دا، جیندے تن تے بیٹیاں ہوون۔ ساقی، توڑ نہیں چڑھیاں او سنگتاں، جیندے اندر پلیتیاں ہوون۔ تے سبق وفا دا کدی نہیں پڑھیا، او جے مڈھوں توں نیتیاں ہوون۔ ہوندا ڈر نہیں عزت تے شہرت دا، جنہاں دھو کے پیتیاں ہوون۔ ہوندا ڈر نہیں عزت تے شہرت دا، جنہاں دھو کے پیتیاں ہوون۔ بھئی جیندا نکھڑ ونجے یا مر جاوے، ڈھاہیں مار کے اوہو روندا ہے۔ واہ جی واہ۔ جیندا نکھڑ ونجے یا مر جاوے، ڈھاہیں مار کے اوہو روندا ہے۔ دینہہ رات مسلسل او شودا ہنجواں دے ہار پروندا ہے۔ تے جینوں ہجر وچھوڑے باہیں لائیاں، او کدوں سکھاں دیاں نیندراں سوندا ہے۔ پتہ لگدا ساقی اوسے نوں جیندا تھالی اچ آٹا ہوندا ہے۔ پتہ لگدا ساقی اوسے نوں جیندا تھالی اچ آٹا ہوندا ہے۔ بھئی ٹر دور گئے وفاداریاں دے، آئی جگ تے سنگت بازاری۔ بے لوث تے ڈھونڈیاں نہیں ملدا، نہ لبھدا یار معیاری۔ تے ساقی، نہیں اعتبار تاں پک کر لو۔ اوئے پئی نے خلقت ساری، رہیا سر تے جنڈا ہک وی نہیں، اساں ایویں نہیں عمر گزاری۔ واہ شاہد، واہ شاہد، واہ شاہد۔ تے اوندی تاں نہیں بھوئیں تے لت لگدی، اوندے کیتی ودا ڈھول منیوے۔ اوندی تاں نہیں بھوئیں تے لت لگدی، پیر میر امام۔ بھئی اوندی تاں نہیں بھوئیں تے لت لگدی، اوندے کیتی ودا ڈھول منیوے۔ سنگ رلیا اے انہاں غیراں دے، جیہڑے مڈھوں توں آہن پٹیوے۔ تے ادوں دے راتی اللہ دا ناں نہیں لیندا۔ او ملی بیٹھا ساقی سیوے، لبھے جتھے وی ایہو جیہے لگدے نوں، بندہ چوہے مار چا دیوے۔ لبھے جتھے وی ایہو جیہے لگدے نوں، بندہ چوہے مار چا دیوے۔ آخری دوہڑا جی۔ بھائی عشق گل وانگوں اندروں کھا لیندا اے، اتوں لگدا ماس نروئے ہوندے نیں۔ عشق گل وانگوں اندروں کھا لیندا اے، اتوں لگدا ماس نروئے ہوندے نیں، وچ وڑ کے جے کوئی ویکھے آ، سارے اندروں بڑتھا ہوئے ہوندے نیں۔ تے ساقی کدی وی ابلدیاں چٹیے نہ، اوئے اگے کر ہمیشہ ٹوئے ہوندے نیں، جیہڑے لا کے پوڑی چھک لیندے، او خاص حرام دے چوئے ہوندے نیں۔ والسلام۔